مہربانا ایک مہربانی اور کر دے اور کر دے۔ فرمایا بٹیا بول، کہندی سونیا جنگل بیلا سفر بڑا لمبا ہے، جوانی سر تے آؤں، عزت نو داغدار نہ کر دے، اپنے غلاماں نو آرڈر جاری کرو جڑے مینوں لے کے آئے نے مینوں چھڈ کے بھی آون۔ کملی والے دی اکھاں ڈول پئیاں، میرے نبی نو اپنی دھی دا پردیس یاد آ گیا، اور میں غلاموں اینوں بہن سمجھیا جے، اینوں ماں سمجھیا جے، ایدے والا چک کے نہ ویکھیا جے، اینوں توڑ لے کے جایا جے، جلے قافلہ جا رہا ہے، چل دیاں کتے رات دیاں راتاں داندے رہو، کتے جنگل بیلا، کتے سفر لمبائی، کتے رات دیاں راتاں داندے رہو۔ عرض کرنا چاہ رہا میں تیاں جانا ہی ہوندا ہے، تیاں ہوندیاں میں دولتاں بغانیاں، ساڈا کیڑا زور بابلا جدوں چڑھن تیاں نو جوانیاں، ماپے دیندے تور بابلا نی پا کے اوتھے تر جاندیاں، جتھے دیندے تور بابلا اچا کدی وی نہیں پلگے بولیاں، بگانے ہاتھ ڈور بابلا ساڈا کیڑا آوا دنیا دیا سونے ربا ایک کھیڑ رچائیوں، کتے میریاں جائیاں جمیاں کتے واگ کڑائیوں، جگ جگ جیون سونے ربا میرے ویر پیارے، ماسیاں پپیاں تائیاں چھڈ کے ڈولی دے وچ پی گئیاں وے، بابل میریاں گڈیاں تیرے ول رہ گئیاں وے، بابل میریاں ریجاں تیرے ول رہ گئیاں، لکھیا نصیباں دا جو میری جولی پہ گئیاں وے، وے بابل میریاں گڈیاں تیرے ول رہ گئیاں۔ عرض کرنا چاہ رہا مسلمانوں، جدو امام الانبیاء نو ماننے والوں حضور دے یار چل دے حاتم تائی دے دروازے تے پہنچ دے نے، جلے حاتم تائی دے بیٹا دروازہ کھول دائی، جوان مردہ چ جوان پہن نظر آئیے، اکھاں چ خون اتر آیا، اجے کلمہ نہیں پڑھیا پر غیرت مند بڑا وے، کدی پہن وال ویکھے کدی عربی سلطانہ وال ویکھے، کہندا پہن اور گلاں تے بات چو کراں گا، اینے مرداں چ رات بھی گزاری ہے، اینے مرداں چ دن بھی گزارے نے، میری عزت بھی سلامت رہی کہ نہیں، پہن دیاں اکھاں چوں آنسو آ گئے، ویدی اینیاں غیرتاں والا ہوندا مینوں جنگل چ کلیاں چھڈ کے نہ ہوندا، جے اینی غیرت والا ہوندا دوڑ کے نہ ہوندا، پر رہی گل اینا دے پیار تے حیا دی، ویدی دنیا دے تے کی حیا دساں، اے پیراں چ ٹٹیاں کھجی دیاں جتیاں نے، اے گل چ پاٹیاں لیراں نے، اے سر تے ٹانکے لگیاں ٹوپیاں نے، ویدی اینا حیا تے مینوں تیریاں اکھاں چ نظر نہیں آیا جنہ محمد دے یاراں چ نظر آیا وے، پر دنیا دے تے ویراں کی دسدا میں انہاں دے نبی دا حیا کی دساں، پہن انہاں دے نبی دے حیا دا کی عالم سی، وے ویر تینج روندا سی، میں جوان مرداں چ اپنی تھی کھڑی ہوندی ہے، انج روندا سی جویں جوان مرداں چ اپنی تھی کھڑی ہوندی ہے، کہندا پہن کی گل دسدی ہے، وے ویرا میں انج کہاں گی او پیار تے میں تیریاں اکھاں چ نہیں ویکھیا جڑا محمد دے یاراں چ ویکھیا وے، تے رہی گل انہاں دے مرشد دی او پیار حاتم تائی تو نہیں ڈٹھا جڑا فاطمہ دے بابے نے دتا ہے، کہندا پہن ایڈے سونے نبی دا کلمہ نہیں پڑھیا، کہندی ہے میں تینوں کی دساں آ میں کیا ویر نو نال لواں دوویں کلمہ پڑھ لیے، ویرو دی شان کی دساں، نیت مکھ چند بدر شاہ شانی متھے چمک دلات نورانی، کالی زلفت اک سلطانی، مخمور کیاں خدمت بریاں، اس صورت نو میں جانا کھاں
اس صورت نو میں جانا کھا کہ جانے جہانا کا سچ آکھاں تے رب دی شان آکھاں جس شان تو شانہ سب بنیا ترجمہ انج کر لئیے عزیزان من انج کے آوے گا حملی والے دی شان چے ساڈے نبی دیاں اچیاں شاناں نے ساڈے نبی دیاں اچیاں شاناں نے پیا دس دیاں پنج اذاناں نے گوائیاں دتیاں زمین آسماناں نے ساڈے نبی دیاں اچیاں شاناں نے ساڈے نبی دیاں اچیاں شاناں نے گوائیاں دتیاں زمین آسماناں نے ساڈے نبی دیاں اچیاں شاناں نے ساڈے نبی دی شان نرالی ہے حسنین دے نانا دی شان نرالی ہے زہرا دے بابا دی شان نرالی ہے جدے موڈے تے کملی کالی ہے جدے موڈے تے کملی کالی ہے سونا مکہ شہر نرالا ہے جتے جمیا کملی والا ہے اتھوں نکلیاں سونے دیاں کاناں نے ساڈے نبی دیاں اچیاں شاناں نے ساڈے نبی دیاں اچیاں شاناں نے گوائیاں دتیاں زمیناں آسماناں نے ساڈے نبی دیاں اچیاں شاناں نے جنہیں کملی والے محبوب دی بارگاہ آن کے عرض کر دی سونیا کلمہ پڑھاؤ تے مسلمان کر لو تیریاں تک کے اداواں میں مرید ہو گئی تیریاں تک کے نگاواں میں مرید ہو گئی تیری دید سونے میری عید ہو گئی تی کافر دی ہوئی تے نبی اپنی تھی سمجھے میرا کسے دی عزت نو داغدار نہ کر اسلام دے نام نو داغدار نہ کر حیا دے نام نو داغدار نہ کر ادھر کافر دی تھی تے نظر پوے وہ کلمہ پڑھ کے مسلمان ہو جائے تیرے نبی دا خلاق ویکھے لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ وانک لعلی خلق عظیم تیرے نبی دا خلق عظیم دیکھ کے کردار دیکھ کے اسوہ رسول اج دا مسلمان میں اکلام کتنیاں مسلم بیٹیاں دے نمبر اپنے موبائلاں چ رکھ نامی کارزار میدان لگا ہوئے گا آقا دی بارگاہ چ جائے گا آقا جی آقا جی آقا جی یا سیدی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم سونیا میں تاڑا غلام لاہور تو آیا کانے تو آیا گجرانوالے تو آیا فیصلہ آباد تو آیا میں ننکانہ صاحب تو آیا لیندے چڑھ دے پنجاب تو آیا آقا میری شفاعت کر دو جے میرے نبی نے کہتا ظالماں پیچھے ہٹ جاؤ تیرا نبی ہو سی جنہیں کافر دی تیدہ سر کجیاؤ وہ کلمہ پڑھ کے مسلمان ہوگی تو کتنیاں میریاں بیٹیاں دی عزت نو داغدار کر کے آئے دس دن معاملہ کی بنے گا ہائے ہنیر نگری پہ گئی جدر ویخ عزتان دے لٹیرے نہیں کوئی دنیا چ کسے دی عزت نو لٹ رہے آوے حیا کر اسلام دے نام نو داغدار نہ کر کلمے دے نام نو داغدار نہ کر ہم کون ہیں کیا ہیں بخدا یاد نہیں اپنے اسلاف کی کوئی ادا یاد نہیں گر یاد ہے تو کافر کے ترانے ہیں یاد نہیں یاد تو مسجد کی صدا یاد نہیں بنت حوا کو نچاتے ہیں سرے میں پر کتنے سنگر ہیں کہ رسمیں حیا یاد نہیں مجھ کو تو یوں لگتا ہے مسلمانوں تم کو سب کچھ یاد ہے پر خدا یاد نہیں